صحابہ تے ہو جاؤ قربان سنیو، صحابہ تے ہو جاؤ قربان سنیو، جنگ بھی دے جنگ دے جوان سنیو، جنگ بھی دے جنگ دے جوان سنیو، صحابہ تے ہو جاؤ قربان سنیو، جنگ بھی دے جنگ دے جوان سنیو، جنگ بھی دے جنگ دے جوان سنیو۔ سونے دے صحابہ ساڑی اکھیاں دے تارے، سونے دے صحابہ ساڑی اکھیاں دے تارے، قسم خدا دی سانو جان تو بھی پیارے، قسم خدا دی سانو جان تو بھی پیارے، گج وج کرو اے اعلان سنیو، جنگ بھی دے جنگ دے جوان سنیو، جنگ بھی دے جنگ دے جوان سنیو، صحابہ تے ہو جاؤ قربان سنیو، جنگ بھی دے جنگ دے جوان سنیو، جنگ بھی دے جنگ دے جوان سنیو۔ آقا دے صحابہ بنا کامل ایمان نہیں، ایسا ایسا کہو بے شک، رات کے 3 بج گئے، ایسا ایسا کہو بے شک۔ آقا دے صحابہ بنا کامل ایمان نہیں، آقا دے صحابہ بنا کامل ایمان نہیں، کلمہ نماز روزہ حج قرآن نہیں، کلمہ نماز روزہ حج قرآن نہیں، رکھنا خیال تے دھیان سنیو، جنگ بھی دے جنگ دے جوان سنیو، جنگ بھی دے جنگ دے جوان سنیو، صحابہ تے ہو جاؤ قربان سنیو، جنگ بھی دے جنگ دے جوان سنیو، جنگ بھی دے جنگ دے جوان سنیو۔ اور شعر ہے کہ دین دے سفیرین آقا دے وزیرین، دین دے سفیرین آقا دے وزیرین، سونے دے صحابہ سارے وانگ کھنڈ کھیرین، سونے دے صحابہ سارے وانگ کھنڈ کھیرین، آقا دے صحابہ سارے وانگ کھنڈ کھیرین، پڑھ لو رب دا قرآن سنیو، جنگ بھی دے جنگ دے جوان سنیو، جنگ بھی دے جنگ دے جوان سنیو، صحابہ تے ہو جاؤ قربان سنیو، جنگ بھی دے جنگ دے جوان سنیو۔ اور اول خلیفہ سیدہ سید صدیق ہے، بہادر بولے گا بے شک، ہاتھ بلند کر کے بولے گا بے شک، تھکے وہ لوگوں بلند آواز سے بولو بے شک، تھکے وہ لوگوں سارے جاگ کے بولو بے شک۔ اس کا مطلب آسان اردو میں یہ ہوا، آپ واقعی سو رہے ہیں، شک تھا، فرق ہو گیا۔ آخری شعر ہے کہ اول خلیفہ زندہ سید صدیق، اول خلیفہ زندہ سید صدیق، خار تو مزار دیں آقا در رفیقے، خار تو مزار دیں سونے در رفیقے، خار تو مزار دیں آقا در رفیقے، جھوٹی سبائی دی اذان سنیو، جنگ بھی دے جنگ دے جوان سنیو، جنگ بھی دے جنگ دے جوان سنیو، صحابہ تے ہو جاؤ قربان سنیو، جنگ بھی دے جنگ دے جوان سنیو، خان تے نواب نہ میں کوئی سرداراں، مجھے پتا ہے یہ شعر میں جھنگ میں پڑھ رہا ہوں، خان تے نواب نہ میں کوئی سرداراں، خان تے نواب نہ میں کوئی سرداراں، ارشد کردہ صحابہ نل پیارا، ارشد کردہ صحابہ نل پیارا، ارشد کردہ صحابہ نل پیارا، صحابہ میری جان پہچان سنیو، جنگ بھی دے جنگ دے جوان سنیو، جنگ بھی دے جنگ دے جوان سنیو، صحابہ تے ہو جاؤ قربان سنیو، جنگ بھی دے جنگ دے جوان سنیو، جنگ بھی دے جنگ دے جوان سنیو۔
وقت بہت ہو گیا ہے اور ایک قطعہ پڑھوں گا جناب سیدنا ابو بکر کی منقبت میں رضی اللہ تعالیٰ عنہ کہ آقا دا غلام اول ابو بکر صدیق اکبر، آقا دا غلام اول ابو بکر صدیق اکبر، صحابہ دا امام اول ابو بکر صدیق اکبر، آقا دا غلام اول ابو بکر صدیق اکبر، عشق دا نام اول ابو بکر صدیق اکبر، عشق دا نام اول ابو بکر صدیق اکبر۔ جینا چاہتے ہیں ناموس رسالت و ناموس صحابہ کے لیے، مر جانا چاہتے ہیں ناموس رسالت و ناموس صحابہ کے لیے، جب بھی دعا کے لیے ہاتھ اٹھائیں گے اپنی دعاؤں میں شامل رکھیں گے۔